أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے لاکھوں کروڑوں درود و سلام ہو. سب کہہ دو آمین. انشاءاللہ جو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا اے نوجوان اپنے اندر غیرت پیدا کر. انشاءاللہ اے دے حوالے نال گزارشات کرانگا. اللہ کو لو دعا ہے اللہ احکام الحاکمین حق سچ بیان کر کے اللہ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. کون آمینہ بلال علیہ السلام جنہاں نو اللہ رب العالمین نے بڑیاں شاناں دے نال ہم کنار فرمایا اور میرے پیغمبر نو رب ذوالجلال نے آخری نبی بنا کے اس کائنات دے اندر مبعوث فرمایا. میرے نبی دی نبوت دے نال میرا پیغمبر رحمت للعالمین دے نال غیرت مند نوجوان بن کے اس کائنات دے اندر آئے. میرے پیغمبر تو بھر کے کوئی کائنات دے اندر غیرت والا نظر نہیں آ سکتا. پیغمبر علیہ السلام اگر رب دی توحید دا وقت آیا آپ نے جرت غیرت دا مظاہرہ کیتا. آمینہ بلال علیہ السلام نے اگر کسی مظلوم تے ظلم ہویا میرے پیغمبر نے جرت غیرت دا مظاہرہ کیتا. او مصطفیٰ دے جنہوں رب کائنات نے سارے انساناں دے اوپر ہم درد بنا کے غیرت مند بنا کے جرت والا بنا کے بہادر بنا کے اس کائنات اندر بھیجیا. پھر وہ پیغمبر دے نال جتنے صحابہ جڑ گئے وہ بھی غیرت مند سن جرت والے سن ایمان والے سن عقیدہ توحید والے سن اور پیغمبر علیہ السلام دی نبوت تو کھٹ مر جانے والے سن. آج کوئی ملک پاکستان دے آئندہ تحفظ کرنے والا چیف قاضی عیسیٰ میرے پیغمبر دی نبوت ڈھاکہ مارے نوجوانہ غیرت پیدا کر غیرت بند بن کے اس قاضی نو للکار قاضی تو دالت دی کرسی تے
بیٹھنے والا ہے، ہسی تیرا عزت احترام اس کرسی دی وجہ نال نہیں کر دے، تیرا عزت احترام کرنے آ صرف پیغمبر دا امتی ہے، پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھنا وے، وقت دا قاضی ہوئے، وقت دا حکمران ہوئے، وقت دا بادشاہ ہوئے، جیرا میرے مصطفیٰ دی نبوت تے ڈاکہ مارے گا، انشاءاللہ سارے اجے غیرت والے اہل توحید زندہ نے ہزا اپنے پیغمبر دی عظمت دے دفاع دا وقت آیا، ہزا اپنے پیغمبر دی شام دا بھی دفاع کیتا ہے، ساڑھے پیغمبر دی نبوت دے دفاع دا وقت آیا، میرے اسلاف نے دفاع دا حق ادا کیتا، کعبۃ اللہ دے رب دی قسمے انشاءاللہ قاضی پیغام سن لے، اہل توحید جو نوجوان غیرت مند جاگ اٹھے نے، انشاءاللہ ہے تیرا بیان تینوں فوراً واپس لینا پوے گا، کل بھی ختم نبوت زندہ باد سی، آج بھی ختم نبوت زندہ باد، کل بھی مرزائی کافر سن، آج دا مرزا بھی کافر ہے، کعبۃ اللہ دے رب دی قسمے ہاؤنا نوجواناں دی غیرت دا تذکرہ کرا، جیرے پیغمبر علیہ السلام دی نبوت واسطے میداناں دے اندر آئے، پیغمبر علیہ السلام دی رسالت واسطے جنہاں نے بچے یتیم کروائے، پیغمبر علیہ السلام دی نبوت واسطے وطنوں بے وطن ہوئے، ہو غیرت مند جوان سن، ہو میرے پیغمبر دے شہباز سن، میرے پیغمبر دے قلندر سن، میرے مصطفیٰ دے مجاہد ملت سن، ہو میرے مصطفیٰ دے غازی سن، ہو میرے پیغمبر دے ہم راز سن، ہو پیغمبر دے ہم غار سن، ہو پیغمبر دے ہم بازار سن، ہو پیغمبر دے یار سن، انشاءاللہ ہسا کسے حکمران نو پیغمبر دی نبوت کوئی قانون سازی کرنے دی اجازت دوا گے، انشاءاللہ نہیں دوا گے، آنا پیغمبر دی نبوت دا فیصلہ سپرین کوٹ اندر بے کے نہیں کیتا جاندہ، ہو پیغمبر دی نبوت دا فیصلہ عرش بریم تے بے کے اللہ رب العالمین نے اس وقت فرمایا جدو اللہ ذوالجلال نے زمین دا بچھونا نہیں بچایا، آسماناں دے مالک نے آدم نو دنیا تے نہیں کلیا، آدم دا پہلا پتر نو اللہ نے جدو نبی نہیں بنایا، اللہ پاک نے جدو پیغمبرانو کائنات اندر کل کے امتاں تے کلمات تے توحید دا لغمہ اللہ فرض نہیں کیتا، میرے رب کائنات نے اس وقت پیغمبر دی رسالت تے نبوت دا اعلان آپ فرمایا، جس وقت کعبہ دے رب دی قسمیں ہے قاضی عیسیٰ دنیا تے نہیں آیا، اللہ نے آپ چرچا بلند کر کے رب کائنات نے آپ قانون بنایا، آؤنا اللہ دے قرآن تے غور فرما لو، رب کائنات نے کنیا شانام دے نال اپنے پیغمبر نو کلیا، اگر عالم روان در دیکھے آ جائے میرے پیغمبر دی نبوت دا تذکرہ، عالم دنیا چوکھے آ جائے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ، عالم قبر اندر دیکھے آ جائے پیغمبر دی نبوت دا تذکرہ، عالم حشر اندر دیکھے آ جائے پیغمبر دی نبوت دا تذکرہ، اور چار عالم نے اینا چاران دے اندر اگر نام گونجے آوے سرور کائنات دا گونجے ہے، اینا چارہ عالم اندر آخری نبی منیا گیا، میرے مصطفیٰ نو منیا گیا، عالم روان در اللہ ذوالجلال لے ساری کائنات دے کولو دو وعدے لینے، اللہ ذوالجلال دا وعدہ بدل دا نہیں، قاضی دا قانون بدلے گا، شیشم جج دا قانون بدلے گا، ہائی کورٹ دے جج دا قلم بدلے گا، سپرین کورٹ دے قاضی دا انشاءاللہ ہے قلم بدلے گا، ہے قانون بدلے گا،
اللہ ذوالجلال دی قسم پاکستان بنیا لفظ لا الہ الا اللہ دے نفاذ دی خاطر اگر صرف لا الہ الا اللہ کہے حق ادا نہیں ہوندہ جتنی دیر محمد الرسول اللہ آنکھوں سارے صلی اللہ علیہ وسلم دا ترانہ نہ پڑے ملک پاکستان دی بنیاد دا حق ادا نہیں ہوندہ کلمے دا جز مکمل نہیں ہوندہ آؤن اللہ دے قرآن تے غور فرماؤ اللہ اپنے پیغمبر دی رسالت دا آپ نبوت دا تذکرہ کر دے اللہ نے ختم رسول دا ختم نبوت دا ختم پیغمبر دا اللہ نے سارے آپ تو پہلے جلسہ کیتا ہے آؤ عالم میں رواب دی گل کرا ساری دنیا نو اللہ کٹھیا کر کے دو وعدے لینے اللہ صرف دو لفظ سنائے نے دو سوال رکھ کے اللہ سوالان دا جواب لیا اللہ زیادہ لمبیاں گلہ نہیں کی دیا پہلا وعدہ اللہ نے اپنی ذات دے متعلق لیا پھر پیغمبر دی ذات دے متعلق اللہ نے وعدہ لیا آؤ ذرا غور فرما لو آمینان دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن آیا اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ پاک نے اپنے پیغمبر دی نبوت تو پہلے اللہ نے آپ وعدہ لے آوے اللہ فرمان دینے آ میرے بندے اللہ فرمان دینے آ انسان اگر میں توانوں دنیا تے کل دوا لوگ توڑا کلمہ پڑھ دے ہون ہے میرے پیغمبروں اگر دنیا تے کل دوا لوگ توانوں من دے ہون اللہ پاک نے وعدہ کی لیا پہلا اللہ فرمان دینے اللہستو بربکم ہاں دسو توڑا رب کونے سارے دے سارے بیک زبا پکار اٹھ دینے کالو بلا شہدنا اللہ سی گواہی دینے تو ہی ساڈا رب اللہ تو ہی مشکل کشا میں اللہ تو ہی حاجت روا میں اللہ اللہ فرمان دینے اللہستو بربکم ہاں دسو توڑا داتا کونے سارے دے سارے پکار اٹھ دینے کالو بلا شہدنا اللہ سے گواہی دینے تو ہی ساڈا رب ہے اللہ تو ہی داتا میں اللہ تو ہی غوث العظم ہے اللہ تو ہی غریب نواز ہے اللہ تو ہی عرشات قادر اللہ پاک نے پھر سارے انبیاء نو بلایا اللہ نے نبیاں نو بلا کے صرف انبیاء کو لو وعدہ لیا اللہ فرمان دینے ہاں میرے پیغمبروں دنیا تے کل دوا لوگ توانو من دے گون توانیاں کتاباں دا نظام چل دا ہوئے ایکان والا میرا پیغمبر ایکان والا میرا رسول آ جاوے اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولا تنصروا قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ پاک دا قرآن آنداوے اللہ فرمان دینے سُمَّ جَاءَكُمْ
میرا آخری پیغمبر آ جاوے تسا سارے دے سارے آنے میرے پیغمبر دے تابعدار بن جانا میرے پیغمبر دا کلمہ پڑھن والے آنے بن جانا وے اللہ فرماندے نے میرے پیغمبروں میرا رسول آ جاوے اپنی کتاباں تے اپنے کلمیاں دی دعوت نہیں دینی اپنے دین اسلام دا پھلیڑا نہیں کرنا بلکہ میں اپنے پیغمبر نو کھیرا دین دے کے گلنا وے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ جرا سارے دیناں تے غالب آ کے روے گا ساریاں نبوتاں تے جدی نبوت غالب آ کے رہے گی وہ آخری پیغمبر ہے میرے مصطفیٰ تو بعد کائنات دے اندر کوئی رب دا نبی نہیں آئے گا کوئی اللہ دا رسول نہیں آئے گا میرا نبی تے آخری نبی بن کے آئے نے میرا پیغمبر تے نبوت دا تالا مار کے آئے نے اللہ تینوں تے پتا وے عیسیٰ علیہ السلام تو 600 سال بعد میرا پیغمبر آئے گا میرے پیغمبر تو بعد اللہ نبی کوئی نہیں آنا اللہ پھر وعدہ کیوں لے آئے اللہ فرماندے نے مینوں پتا ہے بڑے بڑے مرضیاں نے نبوت دا دعویٰ کرنا ہے کدھر مسلمہ نے دعویٰ کرنا ہے کدھر اکرمہ دعویٰ کرے گا فرمایا کدھر مسلمہ کذاب دعویٰ کرے گا کدھر مرزا دعویٰ کرے گا اللہ فرماندے نے میں سارے آنو اعلان سنایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ فرماندے نے میرا نبی آخری نبی ہے نبوت دا تالا مار کے آیا میرے پیغمبر تو بعد اللہ ذوالجلال دا پیغمبر نہیں ہے میرے پیغمبر تو بعد اللہ فرماندے نے وَبِالْآخِرَةِ ہم یوقنون آخرت آئے گی نبوت نہیں آئے گی اللہ فرماندے نے نبی کوئی کائنات اندر نہیں آیا ہو صحابہ سن غیرت والے ہو صحابہ سن جرت والے اور نوجوانا غیرت پیدا کر جی میں صحابہ نے کیتی ہے ہونا صحابہ تے نبی علیہ السلام تو مر مٹنے دازم کیتا اگر پیغمبر دی حرمت دیواری آئی ہے صحابہ ڈٹ دے نظر آگئے پیغمبر دی نبوت دے واری آئی ہے صحابہ کٹ دے نظر آئے پیغمبر دی ختم نبوت دا جدو پیغام لے کے جام دیا واریا یانے صحابہ کٹ دے نظر آئے وہاں پہ قربان جاوا انہا غیرت مند جوانا تو کعبۃ اللہ دے رب دی قسمیں ان نبی دے صحابہ غیرت والے سن جرت والے سن ایمان والے سن انہاں دے امام دا کیا کہنا انہاں دی جرت دا کیا کہنا انہاں دے اسلام لیام دا کیا کہنا کلمہ تو بھی پڑھنا وے کلمہ میں بھی پڑھنا وا کلمہ قاضی بھی پڑھدا وے پر کلمے دا حق عدالت صحابہ کیتا وے کیونکہ غیرت والے نے جرت والے نے ایمان والے نے مینوں یاد آیا میرے پیغمبر دا یار غار جدا نام ابو بکر سب کو رضی اللہ تعالیٰ عنہ میدان جنگ حضرت ابو بکر فرماندے نے میدان جنگ دے اندر لڑدیا میرے پیغمبر دا دشمن بن کے حضرت عبد الرحمن آئے نے حضرت ابو بکر دے بیٹے
لیکن میں قربان جاواں ایک وقت ایسا بھی آیا ابو بکر دے بیٹے عبد الرحمان امی عائشہ دے ویر عبد الرحمان عثمان دے بھائی عبد الرحمان کعبہ دے رب دی قسم کلمہ قبول کر لیا اسلام قبول کر لیا وے تے میرے پیغمبر نو آندے نے ایک دن آقا تشریف فرمان تے حضرت عبد الرحمان پوچھ دینے ابا جان جی میدان جنگ سی فرمایا ابا جی میں اسلام دا دشمن بن کے آیا تسی اسلام دے محافظ بن کے آئے ابا جان جی میں پیغمبر دا دشمن بن کے آیا تسی پیغمبر دا دفاع کرن والے بن کے آئے سونیا محبوبہ میں جتنی بار تلوار اٹھائیے میری تلوار دے تھلے ابا جان جی بار بار آندے رہے میں باپ سمجھ کے چھڑ دا گیا میں تلوار نے لام چو کڑ نہ سا سامنے چیرا وے ناوا ہے تے دشمن دی صاف اندر ہے تے مخالف ہے تے لا تجزاؤ بلدی نفی کرن والا پر میں تلوار چلان لگنا سا ابا جان جی دل اندر خیال آندہ عبد الرحمان تیرا باپ ہے نا تلوار چلاویں فرمایا ابا جان جی میں باپ سمجھ کے بار بار چھڑ دا رہا پتہ ہی میرے ابو بکر نے کیسا جواب دیتا وے اور جواننا غیرت پیدا کر غیرت مند بننا حضرت ابو بکر فرمان دینے پتر عبد الرحمان سن لے اگر میری تلوار دے تھلے ایک وار آ جاندہ پتر سمجھ کے نہیں پیغمبر دا گستاخ سمجھ کے تیرا سر قلم کر کے تیری گردن مصطفیٰ دے قدمہ چ ڈھیر کر کے دس دا تاریخ لکھ دی حدیث لکھ دی ابو بکر نو پتر دی قربانی دینی پئی ہے ابو بکر قربان کیتا وے فرمایا پترا تیری قسمت چنگی ہے میری تلوار تھلے نہیں آیا حسن غیرت مند حسن جرت والے حسن صحابہ پیغمبر تو کٹ جان والے اور نوجوان غیرت پیدا کر ہمیں دا غیرت مند بن جمیں دے مصطفیٰ دے یار بن گئے جمیں دے پیغمبر دے اصحاب بن گئے جمیں دے تابی بن گئے تبا تابعین بن گئے اور جوانہ دور نہیں جانا چاہتا ہم جدہ غیرت مند بن جمیں دا میرا علامہ احسان لاہی ظہیر سے کعبہ دے رب دی قسم اگر بادشاہ نال ٹکرانا پیا تے ٹکرا کے اعلان حق سنایا حق والا تے غیرت والا کسے دے قلم دا زور من دا اور کسے دے قلم دا زور نہیں مننا گے او ہائی کورٹ دا جج ہوئے او سپرین کورٹ دا قاضی عیسیٰ دجال ہوئے کعبہ دے رب دی قسمے تیرے عین دا تحفظ تے تیرے عین دا دفاع تھد کرانگا میرے پیغمبر دی نبوت دا دفاع کر اور میرے پیغمبر دے صحاب کتنی جرت تے کتنی غیرت دا مظاہرہ کرنے والے کتنے غیرت مند نوجوان سن او پیغمبر علیہ السلام دے صحابہ دے ایمان دا کیا کہنا او کنیا طاقتہ رکھنے والے پیغمبر علیہ السلام دے بارے او نام دا کیسا ایمان تے عقیدہ کعبہ دے رب دی قسمیں پیغمبر نے فرمایا حیادار بن جاؤ صحابہ حیادار بن گئے پیغمبر نے فرمایا نبوت دے پیرے دار بن جاؤ صحابہ نبوت دے پیرے دار بن گئے پیغمبر نے فرمایا اللہ دی توحید دے محافظ بن جاؤ صحابہ اللہ دی توحید دے محافظ بن گئے میں صدقے تے قربان جاواں کتوں لب کے لے آواں صدیق جیسا غیرت مند کتوں لب کے لے آواں فاروق جیسا غیرت مند کتوں لب کے لے آواں عثمان و ذنو حریم جیسا حیادار تے غیرت مند کتوں لب کے لے آواں علی جیسا بہادر شیر خدا علی جیسا حیادار امیر معاویہ جیسا اللہ دی قسم جرت والا نہیں مردا حجدہ کائنات دا حکمران
بغیرت بن گیا سپرین کورٹ دا قاضی عیسیٰ دے بغیرت بن گیا مینوں کوئی پرواہ نہیں تیریاں کوٹاں دی تیریاں دولتاں دی تیری دولت دا تحفظ تب کراں گا تو نبوت دا تحفظ کر تیری آئین دا دفاع تب کراں گا میرے مصطفیٰ دے آئین دا دفاع کر تیرا حیا تب کراں گا پیغمبر دے دین دا حیا کر انشاءاللہ ہم دے نال اونی دیر نہیں بوا گے جنی دیر تکر اپنے پیغمبر دی نبوت دا تذکرہ گلیاں گلیاں کوچا کوچا شہر شہر بستی بستی نگر نگر شیشم تو لے کے سپرین کورٹ تکر انشاءاللہ اگر پرچم لہرائے گا تے ختم نبوت دا لہرائے گا ہاں کوئی انشاءاللہ نوجوان غیرت مند بننا جویں دے نبی دے یار زڑ مینوں یاد آیا اللہ دے محبوب پیغمبر دا بڑا ہی پیارا صحابی ہے حضرت عبیدہ بن جراح سب کو وہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھنے والا میرے پیغمبر دا یار حضرت عمر بولے نے فرمایا محبوبہ گل چنگی نہیں سانیاں عورتاں چل دیا نے کافر انہاں دے چہرے تک دے نے عمر دی غیرت گوارا نہیں کر دی آقا فرماندے نے عمر کہنا کی چاہنا وے فرمایا محبوبہ کی گل کرنا ہمنا نو کہو اپنے چہرے آتے پردہ کر کے نکلو نا ہے سن غیرت والے ہے سن ایماندار حسن پیغمبر دے یار عمر فرشاں تے بولے ہرشاں تے رب بولے اللہ فرماندے نے کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین اللہ فرماندے نے سونیا کہہ دو نا اپنی چادرانو چہرے تے لے کے پردہ کر کے نکلنا وے اجے پردے دا حکم آیا عبیدہ بن جراح دی گھر والی ہے حضرت عبیدہ نکلے نے انہاں نے اکھاں نال ویکھیا وے انہاں دی گھر والی دروازے چ کھڑی ہے عبیدہ نے تیر کڈ لیا وے فرماندے نے میری گھر والی ہے تیرے اندر اتنی جرت کی میں آئی ہے میں گھر اندر موجود نہیں تو گھر دی چار دیواری چو نکلے فرمایا اللہ والے ٹھہر جانا اپنا تیر نہ چلانا اپنے تیر نو کمان جو باہر نہ کٹے فرمایا مینوں پتا وے عبیدہ بڑیاں غیرتاں والا وے عبیدہ بڑا جرت والا ہے عبیدہ حیادار نبی دا حیادار صحابی ہے عبیدہ گل سن لے اندر بستر تے سپ آ گیا وے او دی وحشت دے نال او دے ڈر دی وجہ نال عبیدہ میں باہر آ گیا فرمایا اللہ پاک دی قسم اگر سپ نظر نہ آندا میں اپنے تیر دے نال تیری موت واقعہ کر دیندا اتنی غیرت والے صحابہ ذرا تو میں تے اپنے گریبان اندر جھانکیے تیری بہن کالج جاوے کالندر دوپٹہ پایا وے پینٹ شرٹ پائیے غیرت مند جا رہے ہیں پیغمبر دا امتی جا رہے ہیں پیغمبر تے ایمان رکھنے والا پیغمبر دا کلمہ پڑھنے والا ہے کلمہ پڑھ داوے پہن بے حیاوے کلمے دا کوئی فائدہ نہیں غیرت مند بننا جویں عبیدہ بن گئے آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ بھی غیرت والے حیا والے پیغمبر دے یار بھی غیرت والے حیا والے اللہ دی قسم پنجاب کالج اندر لاہور دے ویکھ لے
کھنے بچیاں نے معاذ اللہ عزت دا جنازہ کڑے آوے گھنٹا مشتا پائیاں نے حتم در موبائل پکڑے ہیں سارتے ڈوبٹا ہی کوئی نہیں ہے یاددار دی پہن نہیں ہے غیرت مند دی پہن نہیں غیرت مند تے چیرا بھی ننگا گوارا نہیں جے کردہ بےہودہ لباس کی میں غیرت مند گوارا کرے گا غیرت مند بن جا آج سٹیج ڈرامے دے اندر ناچ کرن والی انڈیا جو چل کے نہیں آئی سٹیج ڈرامے دے اندر گانے دے اوپر مست ہون والی امریکہ یہودی دی تھی نہیں جے امریکہ یہودی دی بیٹی نہیں بلکہ مسلمان دی بیٹی ہے ناچ کرن والی مسلمان دی بیٹی ہے گانا بولنے والی مسلمان دی بیٹی ہے غیرت نہ بن غیرت مند بننا جنہیں دے صحابہ بن گئے حیادار بننا جنہیں مصطفیٰ دے یار بن گئے ایک اور صحابی ہے اللہ ذوالجلال دیا مرضیاں نے سیمن جو دعویٰ کیا ہے نواں نواں اسلام قبول کیتا ہے آقا فرماندے نے دشمنان اسلام تیرے دشمن اند کر لیتی کمان لے لینا خالی ہاتھ نہ جایا کر میرے پیغمبر علیہ السلام دا یار دوپہر دا وقت ہے پیغمبر دی مجلس چھوٹ گئے اپنے گھر وال جاندے نے جا کے دروازے دے قریب کیا اپنی بیوی کھڑی ہے لیکن چہرہ بھی ننگا نہیں دے اپنا تلوار اپنا تیر کٹ لے آوے فرمایا میری جرت تو بغیر میں نے تینوں نہیں پتا تیرا خامد غیرت مند ہے میرے پوچھنے تو بغیر دروازے کیوں آ گئی ہے آمدی اللہ والے آ میرے نال اندر تے آنا میں مجبور ہو کے باہر آیا اتنا بڑا ساپ بستر تے وے اللہ ذوالجلال دی قسمے آمدی سونے آ میں تے حیا والیا غیرت والیا امام دارا پردے دارا پیغمبر دی بات تے لبیک کہن والیا فرمایا سونے آ ایسا پنے میں نو ڈرایا وے صحابی نے تیر ماریا سپ نو جا کے لگ داوے او سپ نے صحابی نو چھلنگ لا کے ڈنگ مار داوے اسے ڈنگ دی وجہ دے نال صحابی جامع شہادت نوش کر جاندہ وے صحابی تیر چلانے تو پہلے آمدہ ہے اور تو سپ جن نے میری غیرت نو للکارے ہے تیری وحشت دے نال میری بیوی باہر آ گئی ہے اور صحابہ تے اللہ دی قسم ہے اتنی غیرت والے نے جامع شہادت نوش کرنا گوارا کر لے آوے بیوی نو بغیر وجہ دے باہر نکلنا گوارا نے اب جدی میری ماں پین خامد کم تیوے بیوی بازار اندر خامد کم تیوے بیوی پالر اندر خامد کم تیوے بیوی ہمسایہ کار خامد کم تے چلا جاندہ ہے بیوی بازار دا رخ کر لیندی ہے اللہ کولو ڈر جا میری پہنے غیرت مند بن حیادار بن پیغمبر دی تابعہ دار بننا جنہیں پیغمبر دے یار بن گئے آج اللہ دی قسم ہے کتنے زیادہ ملک نے جنہیں اسلام دا نام لیندے نے اسلام دا دعویٰ کر دینے لیکن فلسطین واسطے کوئی غیرت پیدا نہیں کردہ فلسطین دے مظلومہ واسطے کوئی جرت پیدا نہیں کردہ ہوتے نبی دے یار نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی یار دا تذکرہ کرا تے جرت دا تذکرہ کرا ہے مدینے دا بازار ہے ایک مسلمانہ دی بیٹی اپنے گھر اندروں نکلی ہے ایک یہودی اگے بردہ ہے اگے بڑھنے تو بعد ایدے سر تے حملہ کردہ مسلمان دی بیٹی دے سر تو دوپٹہ اتار دیندہ ہے ایک حیادار غیرت مند صحابی
نے اے منظر ویکھے آوے ایمان جوش اندر آیا غیرت آئی ہے اپنی تلوار لے آندی ہے اور یہودی دا سر قلم کر دیتا ہے فرمایا تیری جرت کی میں ہوئے میرے پیغمبر دی امتیاں ہوئے پیغمبر دی حیادار امت اندر قدم رکھنے والی ہوئے میرے پیغمبر دی صحابیہ ہوئے تے تیرا ہاتھ اٹھ جاوے ہسی غیرت مند اس بات نو گوارا کر دے نہیں جے غیرت گوارا کر دی صحابی نے تلوار کڈی ایدہ سر تن تو جدا کر دیتا اینا یہودیاں نے جنگ دا ارادہ کر لیا میرے پیغمبر نے فرمایا حیال الجواد آؤ نکلو نکلو اس بچی واسطے نکلو نا جدے واسطے ظالم دا ہاتھ اٹھ گیا ہے جدے واسطے ظالم نے اپنے اتانو جرت چلے آندہ آج دا کوئی ملک پاکستان دا حکمران کہہ جاوے جو ریاستہ بنانیاں چاہی دیا نے ریاستی عمل کرنا چاہی دا اور ریاستی عمل کی بندہ پہ ہے غیرت پیدا کر تیری زندگی گزر گئی ہے یوٹیوب دے اوپر تیری زندگی گزر گئی ہے فیس بک چلان دیا تیری زندگی گزر گئی ہے ناچ گانا دن دیا تیری زندگی گزر گئی ہے دنیا دا مال کمان دیا کمان دیا بغیرت بن گیا غیرت مند بننا جمیں پیغمبر دیار نے غیرت مند بننا جمیں صحابہ نے غیرت مند بننا جمیں مہاجر نے غیرت مند بننا جمیں انصار نے غیرت مند بننا جمیں چار خلافائے راشدین نے غیرت مند بننا جمیں 1,46,000 صحابہ نے غیرت مند بننا جمیں 1,24,000 انبیاء نے غیرت مند بننا جمیں پیغمبر تو بعد صحابہ بن گئے صحابہ تو بعد تابعی بن گئے تابعیاں تو بعد تبا تابعین بن گئے تبا تابعین تو بعد ائمہ بن گئے ائمہ تو بعد محدثین بن گئے محدثین تو بعد اولیاء کرام بن گئے انجدہ غیرت مند بن اور جوانہ تو غیرت نو کڈیا تیرے پیغمبر دی نبوت دے ڈاکے دار قاضی بن گئے جندہ عدل تے انصاف دا ترازو پکڑیا سی اوہی ڈاکو بن گئے اوہی دشمن بن گئے تیری غیرت نکلی حکمرانہ نے نبوت نو للکاریا سب کچھ گوارا کر سکنے اپنی ذات تے حرف گوارا کرانگے اپنی باپ تے گالی گلوچ گوارا کر سکنے نہ صدیق دی صداقت تے گل لفظ گوارا سی نہ پیغمبر دی رسالت تے اج لفظ گوارا دے میرا نبی گل بھی خاتم النبی یین سی اج بھی میرا نبی خاتم النبی یین ہے میں نو کوئی پرواہ نہیں تیرے قانون دی کوئی پرواہ نہیں تیریاں حق کریاں دی کوئی پرواہ نہیں تیریاں بیریاں دی کوئی پرواہ نہیں تیرا میں نو وطنوں کڈ کے غیر وطن کرنا جنہیں تو اماں پاکستان دی قوم دی بیٹی پیاری صدیقہ نو کیتا کوئی پرواہ نہیں تو غدار سے اسلام دا کل بھی آج بھی تو اسلام دا غدار ہے اور پاکستان بنیا پیغمبر دی نبوت دی خاطر رب دی رسول رب دی ربوبیت دی خاطر کرسیات دے بہ کے مت سوچی میں قاضیہ چیف جسٹسا نہیں مننا گے جدو گستاخ بنے گا نہ چیف نہیں کوا گا میں پلے درجے دا بدترین شخص کوا گا دیوس کوا گا خبیث کوا گا بغیرت کوا گا اور غیرت مند پیغمبر دی نبوت دے اوپر کوئی ڈاکہ مار سکتا اور گج کے بول غیرت پیدا کر کوئی غیرت والا پیغمبر دی نبوت دے کوئی ڈاکہ مار سکتا اور گج کے بولو اور وردیاں پا لینیاں
قانون بنا لینے کرسیاں تے بہ جانا گڈیاں چلا لینیا حکم چلا لینے اور تواڈے حکم دے پاکستان دی غریب قوم واسطے بڑے اور تیرا قانون تے تیرا سفیر کیوں فلسطین واسطے آواز کیوں نہیں اٹھاندا کنیا ماوا جنہ دیا اولادہ دنیا چھڑ گیا کنیا بہنا جو بیوہ ہو گیا کتنے بچے جو یتیم ہو گئے اگر اخبار پر پڑھیا نہ جاوے اگر میڈیا تک تکیا نہ جاوے اگر خبرہ پر دل روندہ خون دے ہنسو کعبہ دے رب دی قسمے میں ایک بزرگ دا بیان سنیا فلسطین اندر کمو پیش ایک 100 لاش ہے بابے دی اکھان دے سامنے تے رو کے اندر اللہ کون ہے جیرا صدیق جیسا غیرت مند بن کے آئے گا اللہ کون ہے جیرا فاروق جیسا غیرت مند بن کے آئے گا عثمان جیسا غیرت مند بن کے آئے گا اور نوجوانہ تیری غیرت دا جنازہ نکل گیا اور نبی دا صحابی صرف ایک دوپٹہ اترنے دی وجہ نال غیرت دا مظاہرہ کر دیا یہودی دا سر قلم کر دوے میرا نبی رؤوف الرحیم نبی ایک بیٹی دے سر تو دوپٹہ لتھنے تو بعد رحمت للعالمین نبی اپنی تلوار دے کے میدان جنگ چا جاوے او بیٹی کافر دی ہوئے او بیٹی مسلم دی ہوئے بیٹیاں ہندیاں فلسطین اندر جمنا بچیاں نو بیوہ کیتا گیا جمنا دی عزتہ نو پاسدار کیتا گیا جمنا بچیاں دے سہاگ لٹ گئے جمنا بچیاں نو کلا تنہا کر کے وطنوں بے وطن کیتا گیا جمنا بچیاں نو گھروں بے گھر کیتا گیا جمنا بچیاں دا سکون برباد کیتا گیا ہائے ہائے وہ بیٹیاں ڈاکو نہیں جے وہ بیٹیاں چور نہیں جے وہ بیٹیاں دائک کی جرم ہے لا الہ الا اللہ امنا یہودیہ سامنے امنا اعلان حق کیا تیرے نالو فلسطین دی بیٹی غیرت مند تیرے نالو فلسطین دا بزرگ غیرت مند اور جوانہ ملک پاکستان دے حکمرانو تو آدھے نالو اور بچے غیرت مند جرت والے نے میں تو آدھی ایٹمہ طاقتانو کی کرنا دے جدو تیری ایٹمی طاقت مظلوم نواز دے نہ چلی تیری ایٹمی طاقت فلسطین دی بیٹی دی عزت دے دفاع واسطے تیرا برود نہ پھٹیا تیری گن اندروں گولی نہ نکلی تیرے کمپیوٹرائز مزین نہ چلے کعبہ دے رب دی قسمے نہ میں باغیا نہ میں ملک دا خارجیا ملک پاکستان دی سرزمین تے میری ماں نے مینو جنم دیتا ہے دھرتی واسطے میرے آبا و جدا قربان ہو کے شکر گردے علاقے چ آ پہنچے اس ملک پاکستان دی خاطر میری نانی اماں دی لت قربان ہوئی اسی ملک دے دائی ہاں پر ملک دی طاقت دا اسی مظاہرہ کدوں کرا گے جدو لا الہ الا اللہ دا نغمہ بن والا فلسطین چ کوئی نہیں رہے گا انشاءاللہ غیرت مند بن کے فلسطین دا دی علاج کرا گے وہ توندے یہودیاں دا انشاءاللہ مقابلہ کرا گے کوئی ملک چ رہ کے ملک توار نہ نبوت ڈاکہ مارم دواں گے نہ بیٹیاں دی عزت ڈاکہ مارم دواں گے آکھو انشاءاللہ غیرت مند والے ہاتھ چکے گا آکھو انشاءاللہ اور نبی دا صحابی دے ایک بچی دے سب تو دوپٹہ اترے میدان جنگ چ میرا مصطفیٰ اپنے یارانو لے کے اتر جائے آج کوئی تاریخ لکھنے والا تاریخ لکھ کے کہندا حجاج بن یوسف بڑا ظالم حکمران سی میں مرنا نہ ماننا وا وہ ظلم گرانے والا ظلمان دے پہاڑ گرانے والا پر کعبہ دے
رب دی قسم حج دے حکمرانہ نالو او غیرت والا سی حج دے حکمرانہ نالو او غیرت والا سی حجاج بن یوسف دا بیٹا دماد ابو القاسم جنہوں قاسم کیا جاندہ ہے حجاج بن یوسف دا دماد ہے ایدی بیٹی دا خامد ہے ایک لشکر جا رہے ہیں لشکر نو ڈاکوہ نے لٹ لیا اب تاریخ اندر واقعہ درج ہے آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا حجاج بن یوسف مسلمانوں دا حکمران میرے پیغمبر تے ایمان لے کے آنے والا حجاج میں مننا میں ظلم کردہ رہا میں مننا میں لوگاں دے نال زیادتیاں کردہ رہا اور اللہ ذوالجلال دی قسم ایک قافلے نے کشتی اندر لٹ لیا اس کشتی دے اندر ایک بچی ہے جدی عزت نو نہ ڈاکوان نے غط پایا وے بچی پکار کے آندی ہے کون جڑا میری عزت دا پہرے دار بنے گا کون جڑا میری عزت نو بچانے والا بنے گا حجاج دے کنان دے اندر حوادہ پہنچ دیا نے حجاج نو پتہ چلے ہے ایک مسلمان دی بیٹی میں نو پکار دی پئی ہے ایک مسلمان دی بیٹی میں نو حوادہ لا رہی ہے انہیں بلایا تے اپنے دماغ نو بلایا ابو القاسم جاندے نے جا کے ایک لشکر بھی آیا دو لشکر بھی آئے نے عراق دے اندروں انہیں اپنے دماغ تے اپنے پتر قاسم نو میدان جنگ وال کلیا انہاں ڈاکوان دا مقابلہ کرنا جنہیں مسلمان دی بیٹی دے عزت دے ڈاکو بن گئے نے حجاج دا دماغ قاسم آئے نے انہاں نے آکے میدان جنگ اندر اتر کے انہاں دشمنان دا مقابلہ کیتا وے حجاج بن یوسف غیرت والا سے اللہ دی قسم ہے میں کہاں گا غیرت نکل جائے بیٹی دا حیا نہیں کردہ غیرت نکل جائے بیوی دے پردے دا خیال نہیں کردہ غیرت نکل جاوے اللہ دی قسم اٹھا کے آنا وا اگر تو غیرت مند ہوندہ حج فلسطین دے اندر انج بچیاں تے کوئی یہودی ظلم کردہ نہیں ظلم کردہ امریکہ دا سفیر 3 مرتبہ اسرائیل اندر آیا ہے انہوں کسے سوال کیتا تو بار بار کیوں چکر لانا ہے ہمدہ میرا باپ بھی یہودی میری ماں بھی یہودی میرا مذہب بھی یہودی میرا قیدہ بھی یہودی میں آپ بھی یہودی میں یہودیاں دا دفاع کرنا وا میں بار بار تد چکر لانا میری ماں یہودن سا جن نے میں نے پیدا کیتا میرے پیغمبر نے فرمایا یہودی کدے بھی غیرت والا نہیں ہو سکتا مصطفیٰ علیہ السلام نے فرمایا یہودوں تے نصارا کدے مسلمانان دے دوست نہیں ہو سکتے مسلمانان دے محافظ نہیں ہو سکتے امریکی سفیر نے 3 مرتبہ اسرائیل دا دورہ کیتا ہے کیوں دورہ کردہ ہمدہ میری غیرت گوارا نہیں کر دی میری ماں یہودن ہوئے باپ یہودی ہوئے عقیدہ بھی یہودی ہے میں بھی یہودیہ میں یہودیاں دا دفاع نہ کرا ہم دا غیرت گوارا نہیں کر دے اور پاکستان دے حکمرانوں تو انہوں تے کرسیاں دا پیا نشا لگیا کرسیاں دا لگیا وے کدے تو بھی کیا کرنا نہ مسلمان دا بیٹا وا میری ماں مسلمان میں مظلوم دی مدد کرنے والا حکمرانہ دے سفیر کدے تو بھی جا کے اسرائیل جواب اٹھانا ساڈا باپ مسلمان
ساڈی ماں مسلمان، ساڈا نبی رؤوف الرحیم ہے، لیکن پیغمبر نے فرمایا اللہ تو بڑھ کے غفور الرحیم کوئی نظر نہیں آ سکتا، اللہ تو بڑھ کے رحم کرنے والا کوئی نظر نہیں آ سکتا۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر آپ کے انہا یہودیانو کونو قرادتاً خاسئین، اللہ فرماندے نے اتنی بدتر قوم ہے انہا نو اسا بندر بنا چلے ہیں، اتنی ظالم قوم ہے۔ اللہ دے حکم دیا شروع تو نافرمانیاں کرنے والے تیرے فرما بردار ہو سکتے، گج کے بول تیرے فرما بردار، اور بول تیرے فرما بردار، تیری اولاد دے محافظ، تیرے بیوی بچے ہم دے محافظ، اور جرا رب دا حیا نہ کرے، اور تو بھی حیا نے کیتا۔ یہودیاں نے کیا زہر ابن اللہ، حضرت عزیر اللہ دا پتر، عیسائیاں نے کیا عیسیٰ ابن اللہ، عیسیٰ اللہ دا بیٹا وے، تو کیا نور من نور اللہ، محمد بھی اللہ دے نور جو، نور اللہ میری توبہ، قرآن اندہ کھولے نما، انا بشر مثلکم، اور میرا نبی تم بشر ہے، میرا نبی دی ماں آمینہ وے، باپ عبداللہ وے، دادا عبدالمطلب ہے، تیرا قیدہ یہودیاں والا، تیری کٹن یہودیاں والی، تیرا لین دن یہودیاں والا، تیرا لباس یہودیاں والا، تیرا سفر یہودیاں والا، تیرا کھانا پینا یہودیاں والا، تیرا اٹھنا بیٹھنا یہودیاں والا، تیرا سفر کرنا یہودیاں والا، اور تیرے رشتہ داری دے رسم و رواج یہودیاں والے، غیرت مند بننا اللہ دی قسم ہے۔ یہودی میرے پیغمبر نے فرمایا کدے بھی غیرت والا نہیں ہو سکتا، پھر میں فلسطین دے مظلومان دے بارے اپنی آواز ہائی کورٹ پہنچانا چاہنا، اور پاکستان دے اس بالا کورٹ پہنچانا چاہنا وا، اس سمبلی پہنچانا چاہنا وا، کعبہ دے رب دی قسم جس سمبلی دے ایم پی ایم این بغیرت بن گے، جس سمبلی دے ایم پی ایم این اندروں غیرت دا جنازہ نکل گیا وے، میری جماعت دا امیر ہون آواز کیوں نہیں اٹھاندا؟ پاکستان دی وزیر اعلیٰ مریم نواز بڑھ رہی ہے، اور بے نظیر بڑے عورت دی حکمرانی تے لعنت کر دے سو، آج مریم نواز بڑی ہے، لعنت کیوں نہیں کردا؟ میں لعنت کل بھی کرنا سا، آج بھی کرنا وا، کل بھی مریم نواز دی حکمرانی نجاسی، میرے پیغمبر نے فرمایا غیرت مند قومہ دی حکمران عورت نہیں بن سکتی، میرے پیغمبر نے فرمایا اور جو غیرت مند ہو عورت نو حکمران نہیں من دے، فرمایا جنہ قومہ دی حکمرانی عورت کرے حکومہ برباد تباہ ہو جاندیاں نے، حکومہ ذلیل و رسوا ہو جاندیاں نے۔ اور نواز شریف شہباز شریف اپنی بیٹی دے اقتدار واسطے بوٹ پالش کرنا، اپنی بیٹی دے اقتدار واسطے لوگاں دے ملکاں چ جا کے حکمراناں دے امریکہ دے دھرنے پانا، اور فلسطین دی بیٹی واسطے کیوں نہیں بولتا؟ فلسطین دی مظلوم واسطے کیوں آوازہ بلند نہیں کرتا؟ انشاءاللہ اسی غیرت مند ہاں، امن دے دائی ہاں، ملک پاکستان دا امن خراب نہ کرو، پھر نہ کہنا ہے فضا کدھروں آئیے، ہوا کدھروں آئیے، انشاءاللہ ایسی ہوا بن کے نکلا گے جنہیں صدیق نکلے پیغمبر واسطے، فاروق نکلے پیغمبر واسطے، میرا پیارا حبیب بن زید نکلے نبوت دا پہلارا لے کے مسلمہ کذاب دے سامنے کھلو گے، او دی کچہری کھلو گے، فرمایا مسلمہ سن لے کذابونا
دجالون، میرے پیغمبر نے فرمایا میرے تو بعد 40 لوگ نبوت دا دعویٰ کرن گے، کذاب ہون گے، جھوٹے ہون گے، لعنتی ہون گے، فاجر ہون گے، کتے ہون گے، خبیث ہون گے، نبی نہیں ہو سکتے۔ اور مرزے دے حمیتی قاضی سن لے، کعبہ دے رب دی قسمیں میں پیوالے تول کہنا چاہنا، کوئی ڈر نہیں مینو کسے دے آئین دا، کوئی ڈر نہیں کسے دے قانون دا، پرچہ دے نہیں سب تو ہیوی دے۔ اگر میرا جرم خاتم النبیین بیان کرنا دے، اگر میرا جرم پیغمبر کی رسالت دا پرچم لہرانا، اگر میرا جرم امنادی غیرت نو زندہ کرنا، اگر میرا جرم امنانو غیرت دلانا دے، پھر میں مجرم ہی صحیح کڑیا پہن کے کہا گا انا میرے پیغمبر نے فرمایا انا خاتم النبیین لا نبیہ، لا نفی کر دے مرزا کانے بھی، لا نفی کر دے مرزا غلام احمد کعب دیانی دی ہمار کھنڈے دیا جواندہ سن لے، اور جدہ نامی غلام تو شروع ہندہ ہوئے غلام احمد کعب دیانی، اور جدے نام دا میں نے ابتدا غلام ہوئے، اور نبی غلام ہندہ، اور نبی دے امام ہندہ غلام نہیں ہندہ، اور جدے نام دا ایمانا غلام احمد کعب دیانی ہوئے، اور مرزا کانا، اور کانا کوئی رسول نہیں آیا، اور کانا کوئی پیغمبر معاذ اللہ اللہ دا نہیں آیا، اور میرے نبی دے بارے اللہ کہا لا امرکا تیرے ہتھام جیسے ہاتھ کسے دے نہیں، لا امرکا تیرے قدمہ جیسے قدم کسے دے نہیں، لا امرکا تیری اکھیاں جیسیاں کائنات دے اندر کسے دیا حیادار اکھیاں نہیں، لا امرکا تیرے دل دھڑکنے جیسا کائنات اندر کسے دا دل نہیں، لا امرکا تیرے کنا دی سماعت فرمایا ایسی سماعت جیسی کائنات دی سماعت نہیں، لا امرکا تیری نبوت جیسی کسے دی نبوت نہیں، لا امرکا تیری کتاب جیسی کائنات اندر کسے دی کتاب نہیں، لا امرکا تیرے حکم جیسا کائنات اندر کسے دا حکم نہیں، لا امرکا تیری غیرت جیسی کائنات اندر کسے دی غیرت نہیں، لا امرکا تیرے یاران جیسے کائنات اندر کسے دے یار نہیں، لا امرکا تیری ازواج جیسیاں کائنات اندر ازواج نہیں، لا امرکا تیرے سسرال جیسا کائنات دا سسرال نہیں، لا امرکا اور سونیا تیری 63 سالہ زندگی لا رہی باقی ہے باتوں پاک سونیا سن لے ہر عیب تو بھی پاک تیری زندگی تباہ نبوت والی زندگی تیری پاک تیرے تو بعد وبالآخرت ہم یوقنون قیامت آئے گی زمین پر جائے گی تیرے تو بعد آسمان پر جائے گا تیرے تو بعد ستارے ٹوٹ جائیں گے تیرے تو بعد چند بے نور ہوئے گا تیرے تو بعد سورج اپنیا گرنا گرائے گا پر نبی کوئی دوجا کائنات اندر نہ کل آئے گا نہ قیامت کرائے گا اگر مرزا آئے تو کانا اے بھی رب دا نبی ہو سکدا گج کے بولو اور کانا بھی ہوئے نبی بھی ہوئے نہیں مندا نبی او ہوندا
اور جنوں دیکھ کے عورتاں نے اپنے ہتھاں تے چھڑیاں چلائیا حسن ویکھیا نبی او ہوندا جدا چہرہ تک کے پیغام نے گواہی دے نبی او ہوندا اور جدی پیدا ہونا بھی پاک ہووے جدا دنیا تو جانا بھی پاک جگہ ہووے پیغمبر نے فرمایا جتھے نبی فوت ہوندا اوتھے نبی نو دفن کیتا جاندا موسیٰ علیہ السلام نے اپنی قبر آپ کڈی آپ دفن ہو گئے رب دا نبی میرا مصطفیٰ امی عائشہ دے حجرے چ وفات پائی ماں عائشہ دے حجرے چ آپ دی قبر اطہر بن گئی اور مرزا کعبہ دے رب دی قسم سارے مرزیہ نو میرا چیلنج قاضی سانو دی میرا چیلنج اور جا تو اپنے نبی دی اموات والیا گھڑیاں بیان کر میں اپنے پیغمبر دی اموات والی گھڑی بیان کرنا میرے نبی نے فرمایا نبی جتے فوت ہوئے ہوتے دفن ہوندا آقا حجرے چ فوت ہوئے حجرے چ قبر بن گئی کیرا حجرہ با بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرا نبی آج بھی جنت آرام کر رہا ہے اور مرزے نو واش روم چ موت آئیے قرآن میرے ہاتھ چ مرزا لیٹرین چ مریا ہدام جان بھی ہوتے ہی ہونا چاہیے پخانیاں دی حالت مریا پخانہ کردہ مریا کعبہ دے رب دی قسمے قرب قیامت اللہ مرزے دے منہ چو سنگل پا کے ایدی شرمگاہ چو کٹ کے پیغمبر دے سامنے کھڑا کر کے اللہ کہیں گے سونیا اے جھوٹے نبی سے جنہ تیرے تو بعد میرے حکم تے شک کیتا جنہ تیرے تو بعد قرآن تے شک کیتا اور تو کہنا وے حق رکھ دے میں نہیں حق دیندہ کیوں نہیں دیندہ وہ قذاب ہے قذاب اپنی باپ سنانے دا نہ کل حق رکھ دے اور تیری سپڑی کوٹ اندر جھوٹا بندہ نہیں بول سکتا اور رب دی سپڑی کوٹ نہیں رب دی ساریاں کوٹا تو بڑی کوٹ ہے وہ اللہ نے آپ فیصلہ سنایا تیرے جوگی اللہ نے گنجائش نہیں چھوڑی تیرے حکم دی اللہ گنجائش نہیں چھوڑی اللہ آپ فیصلہ کیتا ہے ما کانا محمد ابا احد من رجالکم وَلَكِنْ رَسُولَ اللَّهِ تو سپرین کورٹ فیصلہ کرنا اسی ممبر تے سنانے اللہ فرماتے ہیں وَلَكِنْ رَسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا اور گج کے بولو آ سکدا انشاءاللہ جمعہ دی نماز تو بعد ہر بندے نے ہر جوان نے جدے کوئی موبائل ہے اپنی اپنی فیس بک تے انشاءاللہ حکم لکھنا انا خاتم النبیین لا نبی بعدی قاضی نو پتہ چل جائے تو تے کوار بول کے چھپ کر گیا ہے غیرت مند جاگ اٹھے رہے انشاءاللہ نہ رب دی ربوبیت تے کل سودا کیتا سی نہ پیغمبر دی ختم نبوت تے آج سودا کرانگے مرنا پیا مر جاوانگے گھبرائی دا نہیں ہوندا کٹنا پیا کٹ جاوانگے ڈری دا نہیں ہوندا میرے بھی بچے نے میریاں بھی بیویاں نے میرے بھی بہن بھائی نے میری بھی ماں ہے کعبہ دے رب دی قسم ہے سارا قوم قبیلہ اولاد دا پیار بیویاں دا پیار بچیاں دا پیار ہے دوست احباب دی محبت انہا بزرگاں دا پیار میں کہ پلر اندر رکھنا پیغمبر دی نبوت دا اللہ دی قسم نام دا الف ایک پاسے رکھنا
الف تو میں جگ قربان کرا ہنا جرا کہندا وے میرے نبی وال ترجیح دیندا وے اس الف تو انا دے تو اللہ دی قسم میں یارام دا پیار قربان کیتا اولاد دا پیار قربان کیتا بچیاں دا پیار قربان کیتا مینوں مرنا بھی پیا خواب دے رب دی قسم نہ میں سیاسی بیان دینا نہ تیرے ایمان نو سمجھون لا بلکہ تینوں غیرت دلا کے کہنا چاہنا انشاءاللہ اللہ تو میں نے موت دوی اپنے پیغمبر واسطے پیغمبر دے یارہ واسطے اللہ جو تو میں نے موت نہ دوی اللہ جتنے بھی آئے نے سب دا خاتمہ بالایمان فرما انشاءاللہ سب نے مہم چلانی نا قاضی تو اپنا فیصلہ واپس لے قاضی نہیں لکھنا قاضی امدہ تے انج دی کھچ ماردہ بولو ماردہ نہیں ماردہ ایک پاگل کسے پلے درجے دا میرے نبی تو بعد کوئی نبی نہیں جے میرے پیغمبر دے حکم تو بعد کسے دا حکم نہیں جے میرے پیغمبر دے اعلان تو بعد کسے دا اللہ اعلان نہیں ہسی کل بھی اپنے پیغمبر دے تابعہ دار سا حج بھی تابعہ دار ہاں ہسی تے الحمدللہ ہو جماعت نال ساتھ اللہ تعلق ہے جس جماعت دے 11,000 شہداء نے جو پیغمبر تو کٹ گئے پیغمبر دی نبوت تو قربان ہو گئے ہونا دے اندر میرا بھائی بلال ڈاکٹر صاحب ہونا دا مان جایا ویر ہے اگر ساڈا او ویر قربان ہو سکتا ہے انشاءاللہ اسی بھی تیار ہاں کوئی انشاءاللہ اور باہر والے بھی بولو انشاءاللہ ہاتھ چک کے بولو گواہی پہ جائے تیار ہونا پیغمبر واسطے انشاءاللہ اسی تیار ایسا اگو کوئی جرت نہ کرے گا حج غیرت مند بنے گا اگو کوئی فیصلہ انجدہ کرنا گیا 10 مرتبہ سوچے گا ساڈا ایمان عقیدہ وے لکھا اربا من سونا ہوئے کوئی کہ مرزے نو نبی من میں اپنے پیغمبر دی جتی دی نوک تو قربان کرا میرا نبی کل بھی آخری نبی سی قیامت تکر آخری نبی ہے انشاءاللہ ہر کچھ گوارا ہے پیغمبر دی عظمت دے خاطر کوئی لفظ گوارا نہیں ہے نہیں اسی جمعہ پڑھا کے خاموش ہو جاوان گے ہسی انشاءاللہ ہمنی دیر آواز بلند کرتے رہوان گے جنی دیر اپنا قانون بدلے گا نہیں یا کوئی انشاءاللہ اللہ کو دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ